ایک رات دا جاگن بہت اوکھا ایک جاگدا دکھی بیمار راتی یا راتی چور تے ٹھگ جاگدا یا جاگدا پہرے دار راتی تے یا جاگدا عشق دی رمز والا یا جاگدا یار دا یار راتی وارث شامیاں سب سو جاندے بس جاگدا پروردگار راتی تے راتی جاگی شیخ صداوی تے راتی جاگن کتے تیتھی اتے ساری راتی جاگ دے رہندے تے دن روڑی تے جا ستے تیتھی اتے تے در مالک دا مول نہ چھڑ دے پاویں مارے سو سو جتے تیتھی اتے چل بلیا چر یار منا لئے نہیں تا بازی لے گئے کتے تیتھی آؤ سنیو دوستان محترم اللہ نے اپنے ولیاں نو بڑیاں شاناں عطا فرمائیاں نے اللہ نے اپنے برگزیدہ بندیاں نو بڑیاں شاناں عطا فرمائیاں انہاں شاناں دے بارے رب نے قرآن دے اندر اعلان فرمایا یا اللہ جڑے تیرے بندے نے جڑے تیرے نال لو لگا لیندے نے انہاں دی نشانی کیے مالک کائنات نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما فرمایا اللہ دے ولیوں نے جڑے جناب والا رات نو عبادت کر دینے جنہ دیاں راتاں بسترے تے نہیں گزر دیاں نے جنہ دیاں راتاں جناب والا فلماں ویکھن تے نہیں گزر دیاں نے جنہ دیاں راتاں ساری رات موبائل دا استعمال کرن تے نہیں گزر دیاں نے جنہ دیاں راتاں گزر دیاں نے یا سجدے وچ گزر دیاں نے یا قیام وچ گزر دیاں نے او اللہ دے ولی نے آ سن اصحاب کاف غار والے او بندے جنہاں نے رب نو راضی کرن واسطے جناب والا اپنا شہر چھوڑے آئے اپنا خیش قبیلہ چھوڑے آئے اپنے عزیز و اقارب چھوڑے نے او اللہ دے ولی جنہاں نے سارا کچھ اپنا چھوڑے آئے غار دے اندر چلے گئے نے اللہ دی عبادت کرن واسطے چلے گئے راستے دے اندر جدو جا رہے نے جناب والا بندے چل دے جا رہے نے کتا بھی نالے انہاں نال کتا بھی موجود ہے کتا بھی انہاں دے پچھے چلدا جا رہے آئے انہاں نے کیا وڈے مارے کتے نو پتھر مارے کتے نو اے کتیا تو شور کریں گا اے کتیا تو شور کریں گا پھونکے گا تے دقیانوس تے جناب والا دربان سانو پکڑ کے لے جانگے اس کتے نے اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی مولا اے سمجھ رہے نے میں
کتا ہاں، یا اللہ ٹھیک ہے میری نسل بھی کتے وچ ہوئے، میں ذات دا کتا ہاں، پر یا اللہ مینوں بھی بولن دی زبان دے۔ خالق کائنات نے قوت گویائی عطا فرمائیے۔ کسی شاعر نے اپنے انداز دے اندر نقل کیتا ہے، شاعر کہندا ہے اے اللہ دے ولیو خیال کرو، ہے میں کتا ذات دا کتا ہاں، لیکن خیال کرنا نام میں بھوکا تے نام میں ٹوکا تے نام میں شور مچاواں، ولیاں دے سنگ رل کے میں بھی متا میں بھی بخشیاں جاواں۔ انہاں نے کتے نے جواب دیتا ہے مینوں اپنے تو جدا نہ کرو، متا میں بھی ولیاں دے لڑ لگ کے انہاں نیکاں صوباں دی لڑ لگ کے جناب والا متا میں بھی بخشیاں جاواں۔ کتا بھی نال انہاں دے نال چلا گیا ہے۔ ہن غار دے اندر عبادت کیتی جا رہی ہے، اللہ نو راضی کیتا جا رہا، خالق کائنات دی عبادت پہ کر دینے، اللہ دے ولی اصحاب کاف عبادت پہ کر دینے، نال کتا بھی موجود دے۔ جناب والا خالق کائنات مالک کائنات نے 309 سال تک نیند تاری رہی ہے۔ خالق کائنات نے کتے دے بارے فرمایا ہے او کتا نال انہاں دے موجود ہے۔ رب دا قرآن کہندا ہے وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيدِ۔ اللہ فرماندا ہے او کتا جڑا انہاں نال موجود سی، بڑی توجہ چاہواں گا، رب دا قرآن کہندا ہے وَقَلْبُهُمْ انہاں دا کتا، کنہ دا کتا، انہاں دا کتا، اصحاب کاف دا کتا، رب فرما رہا وَقَلْبُهُمْ انہاں دا کتا۔ یا اللہ کتا کیویں بیٹھیا؟ خالق کائنات نے فرمایا باسطٌ ذراعیہ بالوسید، اپنیاں اگلیاں ٹنگا پھیلا کے غار دے منہ دے کول جناب والا سو گیا ہے، اپنیاں اگلیاں ٹنگا پھیلا کے وہ بھی بیٹھ گیا تے اصحاب کاف بھی جناب والا غار دے اندر عبادت پہ کر دینے۔ رب دا قرآن کہہ رہا ہے اصحاب کاف عبادت کر دیاں ایک دن نہیں، 2 دن نہیں، 3 دن نہیں جناب والا، 1 سال نہیں، 1 صدی نہیں، 2 صدیاں نہیں، 3 صدیاں خالق کائنات نے اصحاب کاف نو سلائے رکھیا ہے۔ آج لوگ کہندے نے کہ اللہ دے ولی جناب والا نعوذ باللہ من ذالک مر کے مٹی دے اندر مل گئے۔ میں پوچھنا چاہنا وا انہاں لوگاں دے کولو او سنگیاں ذرا جواب دینا، بنی اسرائیل دے ولی 309 سال تک غار دے اندر ستے رہے، نہ جسم خراب ہویا، نہ کپڑے خراب ہوئے، نہ عقل خراب ہوئے، نہ یاداشت خراب ہوئے۔ پتہ چلے آئے خالق کائنات اپنے ولیانوں کدے بھی ضائع نہیں کردا ہے، علا کل شین قدیر ہے۔ جس طرح سونے رب نے بنی اسرائیل دے ولیانوں زندہ رکھیا ہے، اے بنی اسرائیل دے ولیاں دی شان ہے، محمد عربی دے ولیاں دے شان دا کیا کہنا ہے۔